السلام علیکم جی، میں تہاڈا اپنا اویس گھمن سیالکوٹی۔ ایس ٹائم اسی ترکی دے شہر قونیہ دے وچ کھلوتے آں۔ قونیہ شہر مشہور اے مولانا روم دی وجہ توں۔ مولانا روم دا مزار تسی دیکھ رہے او۔ میں انشاءاللہ تہانوں ایہدی پوری زیارت کراواں گا۔ میں تے چلو خرچ کر کے ایتھے پہنچیا، اپنیاں اکھاں دے نال ایہہ ویکھ رہیا، فیلنگ جو میں فیل کر رہیا، تہانوں ویڈیو یعنی کیمرے دی اکھ چ محفوظ کر کے تہاڈے تک ایہہ منظر پہنچاواں گا۔ ایہہ سارا جو تسی گراؤنڈ ویکھ رہے او، ایہہ سارا ایریا مولانا روم دے مزار دا ایہہ احاطہ اے۔ ایدھر ویکھیے تے ایہہ لوک سیاح جیہڑے نیں، ایہہ دوسریاں ملکاں دے وچوں، دوسریاں کنٹریاں دے وچوں وزٹ کرن واسطے، سیر و تفریح کرن واسطے ایتھے پہنچے نیں۔ مولانا روم نوں صرف مسلمان ہی نہیں مندے، مولانا روم نوں گورے وی مندے نیں، انگریز وی مندے نیں۔ مولانا روم دیاں جیہڑیاں حکایات نیں، مولانا روم دی جیہڑی شعر و شاعری، مولانا روم دیاں جیہڑیاں خدمات نیں، مولانا روم نے اپنی زندگی دے وچ مخلوق خدا واسطے، انسانیت واسطے جیہڑا کم کیتا، اوہ تہاڈے ایہہ سامنے۔ مولانا روم، علامہ محمد اقبال اوہناں دے استاد وی نیں۔ ڈاکٹر علامہ محمد اقبال رحمۃ اللہ علیہ نے مولانا روم نوں اپنا روحانی استاد آکھیا۔ صرف آکھیا ہی نہیں، بلکہ منیا۔ ڈاکٹر علامہ محمد اقبال رحمۃ اللہ علیہ، اوہناں دی شعر و شاعری، اوہدے وچوں وی مولانا روم دی جھلک نکلدی اے، ملدی۔ ڈاکٹر علامہ محمد اقبال رحمۃ اللہ علیہ دی قبر مبارک وی مولانا روم دے کول اے۔ علامتی قبر ترکی دے شہر قونیہ دے وچ ڈاکٹر علامہ محمد اقبال رحمۃ اللہ علیہ دی قبر ویکھ سکدے۔ حقیقی اوریجنل قبر ڈاکٹر علامہ محمد اقبال رحمۃ اللہ علیہ دی پاکستان دے شہر لاہور اے، مینار پاکستان دے بالکل نال بادشاہی مسجد دے اگے ڈاکٹر علامہ محمد اقبال رحمۃ اللہ علیہ دی قبر۔ اوہناں اپنی شعر و شاعری دے ذریعے نوجواناں نوں اوہناں دا جذبہ بیدار کر کے نویاں امنگاں دے نال نوازیا۔ اوہناں نوں ایہہ آگاہ کیتا تے دسیا، اوہناں چ شعور بیدار کیتا کہ تسی کاہدے واسطے پیدا ہوئے، اک نوجوان دی زندگی دا مقصد کی۔ مولانا روم ساڈے واسطے اک بڑا وڈا تحفہ، بڑا ایہہ ہیرا۔ مولانا روم ساڈے واسطے انج کہہ لو کہ بڑے رہبر اور رہنما سن۔ اللہ پاک دی ذات مولانا روم دی قبر مبارک تے کروڑاں رحمتاں دا نزول فرماوے۔ مولانا روم پیدا کتھے ہوئے؟ مولانا روم نے تعلیم حاصل کتھوں کیتی؟ مولانا روم دے آباء و اجداد، خاندان، قبیلہ کیہڑی جگہ دے سن؟ مولانا روم دے اپنے استاد کون سن؟ مولانا روم فوت کتھے ہوئے؟ فوت ہون توں پہلاں مولانا روم نے اپنی زندگی دے وچ خدمات کیہڑیاں کیتیاں؟ مولانا روم نے صرف شعر و شاعری کیتی یا کہ مولانا روم نے شعر و شاعری توں علاوہ کوئی تصانیف، کوئی کتاباں، کوئی بکس we لکھیاں نیں؟ جے لکھیاں نیں تے مولانا روم دیاں لکھیاں کتاباں دا ناں کی؟ مولانا روم ساڈے واسطے بڑے وڈے رہنما۔ میں اویس گھمن مولانا روم توں علاوہ وی جتھے مینوں ایسے جی ملدے نیں جیہڑے اولیاء اللہ، جیہڑے اللہ دے ولی نیں، میں اوہناں دی تعظیم کرنا۔ اولیاء اللہ دا، اللہ دے پیاریاں دا احترام میرے تے واجب اے۔ جیہڑے اللہ دے ولی نیں، اللہ دے برگزیدہ بندے نیں، چاہے مولانا روم ہون، چاہے اوہ کنیاں کو میں اک لمی لسٹ میں بولاں، یعنی کہ اولیاء اللہ میرے واسطے میرے متھے دا تاج نیں۔ میں اوہناں دا تابعدار ہاں، فرمانبردار ہاں، چاہے پاکستان، چاہے بیرون ملک دنیا دے کسے کونے، کسے خطے تے وی اولیاء اللہ دا مزار ہووے، میں اوہناں دی تعظیم کرنا، احترام کرنا، ادب کرنا، ریسپیکٹ کرنا۔ اور اگر کوئی اوہناں دی بے ادبی، گستاخی کرے تے میں جنے جوگا ڈیفینڈ وی کرنا۔ آؤ تہانوں مولانا روم دے مزار دی اندروں زیارت کروانے آں کہ مولانا روم دا قبر مبارک، مزار اندروں کیسا اے۔ آؤ نالے ویکھنے آں تے نالے تہانوں وی کیمرے دی اکھ چ محفوظ کر کے تے وکھانے آں۔